جی مرزا صاحب، کہ انج لگدا اے میرے سجناں نوں کوئی بن مجبوری گئی اے۔ بہوں دن ہو گئے میں بے وس دی، انہاں کیڑ کپیڑ نہ لئی اے۔ تے اللہ خیر کرے کدے رجھ گئے ہن، میری جند گھبراندی پئی اے۔ سجنا توں ظل کروا کھوہ کے، میری حالت مویاں جئی اے۔ جیو۔ گل اے جی۔ عثمان صاحب آہندا اے کہ جھگی ککھاں دی ٹھیک اے، پتھراں دا پکا گھر بنوا کے کی کرنا اے؟ ساڈا گھر جداں خوشیاں لائق وی نہیں، وچ سجن وسا کے کی کرنا اے؟ تے جداں شوق اے بس تنہائیاں دا، او وت مجمعے لا کے کی کرنا اے؟ اساں کاوش پتل دے گاہنیاں نوں کسے گل اچ پا کے کی کرنا اے؟ جیو۔ کسے موڑ تے مشکل بن جاوی، سن مار چھوڑی مس کالے۔ ویکھی آونی وت اساں کملیاں دی، ویکھی کم ساڈے بھائیوالے۔ پنڈ پلاہ گراں دے واسی آں، جتھے وسدے ہن لجپالے۔ اساں ہر دم ظل کر یار تہاڈے کھلے ہوئے آں موڈھیاں نالے۔